کریں دے حل اوہا بی بی اتھائیں ون کھڑیے جڑا ذات محمد دیئے جیڑی جات حضور قدم ٹکئیے نالائن دی مٹی وچو ہے کچھ چٹکی مٹی دی چاہیے جڑا گھر وچ گئیے ایک سلئی باپے دی آنکھ چپوئیے خدا دی قسم مٹی دا اکھیں وچ پاون ہا گے ہوئے نور دا ہوں ویلے آمن سبحان اللہ سبحان اللہ مسلمانو جیرے ویلے دید بن گئی اس ہن جہانی رہدا بیٹھے آکھو زمین اسمانی رہدا بیٹھے سبحان اللہ دے بخت علی میرے سارے پیسے مگن میں کو خیر نام دی ہے کیڑے حکیم کن دوا گھنے پر بچی ڈٹھے جو ہون دا جہان دے دا بیٹھے اجانی میرے محمد دا شان کھتے سے سبحان اللہ یہ سیان جے سچ پوچھ دی نہ گئیاں کہیں حکیم کنے نہ گئیاں کہیں ڈاکٹر کنے نہ گئیاں کہیں طبیب کنے متا وانج پہنچیاں اللہ دے حبیب کنے سبحان اللہ سیم مدنی دے قدمے دی مٹی میں چاہیے تیری آنکھ وچ خاکو ہا پوئیے برکت حضور دی نالائن دی آنکھ تیری منٹ چروشن تھئی سبحان اللہ حضور کریم درنگے ہوئے گال میں مکئی بیٹھا ہوں سبحان اللہ زور دا سبحان اللہ محبوب کریم درنگے ہوئے فرمائنے جاویلے بچی دسی ابا دی دوا کائنی ہے حضور دی نالائن دی مٹی لگی ہوئی جڑتے کو پوئیم پہ اللہ رحم کی یارو حق بندہ نا جو ہون تا من ونے ہا کئی ایجے دشمن ہون بھی ہیں سارا پتہ نہیں لیکن نہیں منیں دے لیکن ہیک نہ ہیک جاڑے مننا پوسنے تے منیں دے ہی ویں دے اے اساڈی مسجد او نہ صحیح اساڈی مسجد دی دیوار تے ایک اشتہار لگا کھڑے ہوئے تے ہے انہیں درخواستیں دا تے لکھیا کھڑے جو سرکار دے ملاد ختم الانبیاء و یار یا تاسا کچھ ہلیں دے آوے جو ملاد نہ منو اے ہون والا کیویں تُہاں لکھن پائے گے کیویں مناون پائے گے استاد حافظ عبداللطیف صاحبہ کسی لوگ آدن مدینہ شریف دا کہنی کم تھی نے فرمائنے کال خبر ہے اتھا جلوسی تھے محمد دا ملاد تھے سبحان اللہ حضور کریم درنگے ہوئے حق بندہ ہاؤندا من ونجے ہاں لیکن ہاں جو دشمن قسمت جو کہنا ہے جڑا بچی گال دسئیے دشمن کو کاوڑ لگ گئیے آدھیری دشمن دی مٹی میں دی آنکھیں ٹپوئیے میں تلوار چلے ساں تے کو ٹکڑے ٹکڑے کر گھتے ساں تے کو چیندہ کائنا چھوڑے ساں فرمائنے بچی تا ہم سائیں دے گھر لک گئیے لیکن دشمن دا وس نہ چل دا فرمائنے بیا وس نسی لگا چھوریاں تپے دا اکھی وچ مرے دا پر صدقے ویا محمد شان تو رب فرمیندہ وے ظالمہ مت کو بھی مکا سکدا تیرے اکھی دا نور کھٹا سکدا دسا وے میں محمد دا شانی کھٹا سکدا سبحان اللہ تکبیر اللہ اکبر رسالہ سارے بولو حضور جاش کو نعرہ حیدری میں نے جتنی ظالم چھڑیاں مریندا جتنی کوشش کریندا رب حضور دے صدقے اکھی دا نور ودھیندا پر میں نے عیسیٰ نبی وڈی عظمت والا لیکن وہ ہاتھ پھریں دے رب اکھی دیں دے میرا سونا محمد ہے چڑا مٹی پیریں دی پویں دے تے رب اکھی دا نور ودھا چھوڑے دے محبوب کریم دے رنگے ہوئے وہ شانے والا محبوب اللہ فرمین دے باقی انسانے کو کوئی کہنا جان رہا میرا سونا محمد آیا کہنا حضور دے چرچے تھین دے پہ ہم تھین دے راسن تھین دے بھی پین محبوب دے چرچے نا مکسن اللہ تو کو سلامت رکھے یہ ٹائم کاٹتے اپنا رزق حلال خرچ کرتے تشریف گھنم دو